السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار اتفاق تھی، بالکل ٹھیک اور نیچے لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ۔ تو اسی درود پاک ماشاءاللہ پڑھے ہیں، لیکن تھوڑے جا پڑھے ہیں، ایک دفعہ سارے پڑھو بھی بلند آواز نال تاکہ فرشتے گواہیاں پا لین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق اور فضل دے نال اپنے ماں باپ اور اساتذہ اور تواڈے جیسے مخلص یاراں پراواں بزرگاں ویراں ماواں پہنا دی دعا نال میں چونکہ پچھلے جمعے اعلان کیتا سی کہ استاد دی بڑی بے قدری ہو رہی اس معاشرے اندر، استاد دی عظمت اور استاد دا مقام ان دے بارے جمعہ پڑھا وانگا، لیکن حالات حاضرہ اور موجودہ حالات پیش نظر چونکہ آج اکثر مساجد دی اندر حضرت عثمان غنی کہو رضی اللہ تعالی عنہ دی شان اور اونا دے مناقب اونا دی فضیلت علماء بیان کر رہے نہیں، میں بھی کچھ علماء دا حکم سی، چونکہ کسے بے ایمان نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کوئی کٹیا الفاظ استعمال کیتے نے، اسی انشاءاللہ جنی ساڑھے چے طاقت ہے نا
اسی دسنا چاہتے ہیں کہ حضرت عثمان غنی بولو رضی اللہ تعالی عنہ دی شان بیان کرنے والے انشاءاللہ حالے زندہ نے، اور اسی انشاءاللہ حضرت عثمان دی عزت دا دفاع آخری دم تک کرتے روانگے، اور ایتھی بس نہیں انشاءاللہ قیامت تک آن والے غیرت مند مسلمان جنہاں نے حلال ماواں دا حلالی ماواں دا دودھ پیتا ہے نا، ایک قیامت تک انشاءاللہ نبی دے سارے صحابہ دا دفاع کرتے رہیں گے۔ حضرت عثمان غنی بولو رضی اللہ تعالی عنہ ایسے عظیم انسان سن، بڑے ہی اخلاقی لحاظ نالنا اے بڑے ٹھنڈے سن، نرم طبیعت دے مالک سن، جیویں بعض بندے نا ٹھنڈے جا ہوندے نے، ایویں بھولے پالے جا ہوندے نے، نرم طبیعت دے مالک ہوندے نے، اے یہ بندے اللہ نو بڑے چنگے لگ دے جی، جنہ چے وال نہ آنا ہون تے کئیاں چے نا اینے وال ہوندے نے کہ جڑی آج جلیبی کھاندے ہو نا ایندے چے وال کاٹنے، پر کئیاں چے اس تو زیادہ وال نے، تے جنہ چے وال نے نا فرشتیاں کو تین تین ہاتھ لمیاں ڈانگاں نے، ایک پئی نا تونا لی اونا سارے وال کٹ کے پرا کر دینے نے، اونا کہنا چل پھاڑ کرنے تھے، دوسری پئی نا دوسرا وال نکل جائے گا، جے تیسری پئی نا تیسرا وال، جے فرشتے نے پچھو ڈھوڈا ماریا نا تے 7 کھڑبائیاں کھاندہ جنم دے وچ ڈگ پے گا۔ فرشتیانو بڑا وال کڈن دا، لیکن اے دعا فرماؤ اللہ سانو سدھے ساتھ جرے لوگ نے بھولے پالے تیرے اللہ نو چنگے لگ دے نے، اللہ سانو اویا بناوے، اچھی آمین آکھو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے بھولے پالے جیسن اور ٹھنڈی طبیعت مالک، نرم دل، نرم مزاج، سبحان اللہ، کسے نال کدی کوئی اوہ سخت الفاظ نہیں، ایویں بھولے پالے جائے۔ اللہ قرآن بھی اینا دے بارے آکھیا نا، محمد رسول اللہ، درود پاک تو سان کوئی نہیں پڑھیا، یا اللہ اینا دی زبان تے درود پاک جاری فرما دے۔ میری اللہ تیرے کلو ہون کچھ نہیں مانگتا مالکان، میری یہ دعائے میں شمس الہدا دے ممبر تے اللہ تیرے کلو اے مانگنا، جنہیں میرے پیچھے جمعہ پڑھنا، اللہ مینوں بھی تیناں نوں بھی اللہ ساڑی زبان تے درود پاک جاری فرما دے۔ اسرائیل بھی آوے اسی درود پاک پڑھ رہے ہوئیے، رات سوئیے درود پاک پڑھ رہے ہوئیے، صبح بیدار ہوئیے زبان تے درود پاک جاری ہوئے۔ اللہ جنن چے وڑیے تو آڈے یارنوں ویندے جائیے تے درود پاک پڑھ دے جائیے۔ سارے پڑھ لو قرآن قرآن، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، رحماء بینہم۔ اللہ پاک فرماندے نے میرے سونے دے یار آپس دے اندر بڑے رحم دل نے، بڑے ٹھنڈے نے، تے کافران دے نال جس ٹائم یہ اکھاں چی اکھاں پان کافرانو نانی یاد کرا دین دینے، آپس چے ملن تے پیار نال مل دینے، محبت نال مل دینے۔ حضرت جی ایک کون و سمانے رضی اللہ تعالیٰ عنہ میرے والے ویکھنا، آپ بھی تاجریں، اندہ بابا عفان بھی تاجریں، اندے دادا جی بھی تاجر نے،
इंदा पड़दादा भी ताजर है। ये लड़ियां ही मालदार दियां ने, ये सारा खानदान ही सारी लड़ी अल्लाह ने इस खानदान ते वैसे ही करम फरमा दिता है, सारे ही मालदार ने। अल्लाह पाक ने हजरत उस्मान रजी अल्लाह तआला नो अल्लाह ने इस्लाम दी दौलत अता फरमा दी। ओए उस्मान ओए सुन फिर ध्यान दे नाल, एक कौन उस्मान एक कारी कुरान उस्मान एक कौन उस्मान एक जामिउल कुरान उस्मान एक कौन उस्मान एक जिन्नो रैन उस्मान। हजरत अबू तलहा कोलों पूछया गया ना या किसे होर सहाबी कोलों कि जिन्नो रैन दा की मैना है ना, और कहन लगे इंदे तो मुराद आ जिंदे घर अल्लाह दियां दो अल्लाह दे नबी दियां जिंदे घर च दो बेटियां होन दो नूर होन, ओनू जिन्नो रैन क्या जांदा है ना। वाओ समान तेरे मुकद्दरां दे क्या कहने, वाओ समान तेरी शान दे क्या कहने। आदम अलैहिस्सलाम तो लैके ईसा नबी तक किसे किसे बंदे दी किस्मत दे अंदर एजाज नहीं आया ना, और जड़ा एजाज हजरत उस्मान दे हिस्से च आया है ना, जिन्हों मेरे सोने नबी ने अपनियां दो बेटियां दा निकाह दिता ना। और सुन लो शाम कोटियां जिंदे कोलों बंदा एक धी दे के दुखी होवे दूसरा कौन बेटी देंदा है ना, और सदके जावां मेरे नबी पता नहीं किन्ना को सुखी होंगे अपने यार उस्मान कोलों। मेरे नबी तां करके तां दूसरी धी दा निकाह दिता है ना। ओए कौन उस्मान ओए सखी उस्मान ए उस्मान मदीना शहर अल्लाह सोने जिन्हें आए ने मक्का मदीना वखा दे। और लोकी हज ते जान लगा जे आमिन कह के जोर ला लो। अल्लाह सोने जिन्हें आए ने मेरे समेत अल्लाह सानू बैतुल्ला दा हज भी करा दे, ते जिन्हें छेती जाना एक बारी पवे हौली आमीन आखो पर एक बारी सारे उच्ची आमीन कह दियो। या अल्लाह सानू सारे अल्लाह ऐस वारी हज करा दे। किड़ा बैतुल्ला किंदा हज बाबा जी आंदे ने किड्डा सोना अल्लाह पाक दा दवारा ते जिन्नो सारा जग वेखदा। जिन्ने जिन्ने वेखना जिन्ने जिन्ने वेखना ओ बोले आज बाकी पवे ना बोले आज जिंदा पिछो नहीं सरदा जिंदे हाथ ते मज पई है गां पई है ओ पवे ना बोले आज बाकी बोले आज। ओए किड्डा सोना अल्लाह पाक दा दवारा ते जिन्नो सारा जग वेखदा। साडा ओंदे बाजो हाय अल्लाह साडा ओंदे बाजो होना नहीं गुजारा ते जिन्नो सारा जग वेखदा। ओए पहली वारी वेख्या ते ऐ झाड़ जांदे ने। ओए पहली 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 वारी वेख्या ते ऐ झाड़ जांदे ने। ओए पहली वारी वेख्या ते ऐब झाड़ जांदे ने। और दूजी वारी वेख्या ते बाकी भी ना रहिंदे ने। अल्लाह साइयां हया बिन क्या जे अल्लाह साइयां इन्हां नूं लै जा दोबारा ते जिन्नो सारा जग वेखदा। जम जम पी के प्यास बुझावांगे कहो इंशाअल्लाह।
जिन्हें रज रज के उत्थे जाके पीना, बोलो सुभान अल्लाह। जम जम पी के प्यास बुझावांगे, रुस्से होए रब नू रो रो के मनावांगे। अल्लाह साइयां हाय अल्लाह साइयां, सानू बस तेरा ही सहारा, ते जिन्हों सारा जग वेखदा। या अल्लाह जिन्हें आए ने मक्का रज रज के वखा, मदीना भज भज के वखा, आम ही नहीं कह छो। अल्लाह जिन्हें आए ने अल्लाह इना हुन हाजियां जाना, अल्लाह साडा भी थब तो थले भवे ना लिख लै, जरा सब तो आखिरी जाद जाना। या अल्लाह तेनों मुश्किल नहीं, साडा भवे सब तो थले छोटा जिहा ना लिख लै। अल्लाह सानू भी अरफात दे मैदान च लै जा। एक बारी तुसी अल्लाह दे वली बैठे हो, आमीन चला खो। हजरत उस्मान, ओए कौन उस्मान है, ओए सदके जावां मेरे सोने नबी मस्जिद नबवी वाले मदीने दे बाजार च जा रहे सन। सोने नबी आई बाजार च जा रहे सन, और शाम कोटियां उन्हां लोकां उन्हां गलियां दी शान दे क्या कहने, जिन्हां च सरकार टुरदे रहे उन्हां दी शान दे क्या कहने, जिन्हां अंदर सरकार टुरदे रहे होणगे। हाजी साहब वो लोकी होण, उन्हां दी शान दे क्या कहने, जिन्हां दे जिहड़े मिंबर ते नबी पाक होंदे रहे होणगे। मैनू ना एक बंदे ने टैलीफोन किया, कह लगे असी ना असी इत्थों लंघे तुहाडे रोड ते अगों, ते असी सिर्फ ना जिथे तू मिंबर ते खोना सो मिंबर वेखन गए सां भी वो मस्जिद केड़ी, ते अगों ताला लगा सी, असी झातियां मार मार के मिंबर वाले वेंदे रहे हैं। वाह मेरी किस्मत मेरे मुकद्दर, पापी जिहा नूं अल्लाह ताला किसे ना काम दा नकम्मा जिहा, किसे ना काम दा बेकार जिहा, ते लोकी झातियां मार के मिंबर वेंदा। और मैं लंघिया एवें कामों की अगों, मेरे दिल च खाश आई, मेरे अक्सर दिल च खाश आ जाती, मेरे दिल च खाश आई जिस मिंबर ते मौलाना हबीबुर रहमान यज़दानी साहब खोंदे ने, वो मिंबर वेखिए झाती मारिए, ये ना अक्सर दिल च खाश आ जाती भी जड़े उलामा खोन मिंबर दे। और कई बंदे ना ये दिल च खाश रखते हैं भी यार जी आ मस्जिद है ना मौलाना शरीफ साहब की, अंदरों झाती मार के एवें हाले काम नहीं होंदा, एवें झाती मार के अंदरों आ जाते हैं। ये तो साढ़े चलो उलामा नालों दी मोहब्बत है, ते जिस मिंबर ते नबी पाक खोंदे होंगे कहो सुभान अल्लाह। मैं गल करन दा मतलब है भी साढ़े उलामा उलामा दी लोग ये प्यार रखते हैं उलामा नाल। हुण कई बंदे झाती मारते हैं अंदर लंघन लगिया भी यार उरा तेन शैब खावा केड़ी यार ऐस मस्जिद लामा साहब खतीब रहे ने, यानी दिल च एक चाहत होंदी यार इत्थे फलां आलम रहा है, इत्थे फलां आलम खतीब है, ते जिस मिंबर ते नबी पाक होंदे होंगे कहो सुभान अल्लाह। जिस मिंबर ते सरकार ने मसले ते नबी पाक नमाज़ां पढ़ाइया हुई, अल्लाह जानदा है। हुण ते लोकी अड्डियां चुक चुक के ना अड्डियां चुक चुक के अं करके वेंदा है भी ओ इमामे काबा दा मुसल्ला इमामे काबा है, क्यों भी हाजिया लोकी वेंदा है कि नहीं वेंदा, अं अड्डियां चुक चुक के ना अं लोकी वेंदा है ओ इमामे काबा दा मुसल्ला है, ओ इमामे काबा ने इत्थे खोना है, ते सदके जावां जिथे नबी पाक खोंदे रहे होणगे, जिथे नबी पाक होंदे रहणगे उस मिंबर दी उस मुसल्ले दी की शान होगी जिथे साडे नबी खोंदे रहणगे कहो सुभान अल्लाह। और जड़े बाजार चों नबी पाक लंघदे रहणगे सुभान अल्लाह, जड़ी गली चों नबी पाक लंघदे होणगे पिछों खुशबूआं ही फैलदियां होणगियां, जिथों नबी पाक लंघदे होणगे उत्थे किवें महकां ते सोने नबी ना रात दी तन्हाई सरकार आपदे मदीने शहर दे न बाजार च अं करके टुर रहे सन। फारूके आजम कहन लगे मैं भी सरकार दे नाल नाल सुभान अल्लाह। मुकद्दर वेखो नसीब वेखो, कई बाजियां लै गए ते कई बेईमान लानता लेंदे रह गए। यकीन जानो कई बाजी लै जाते हैं तो कई लानतां च नां लिखा लेंदे ने।
انہیں آکھیا نا چڑیے آ کئی بےمان صحابہ دی گستاخی کر کے لانتیاں چے نا لکھان دے پہنے لانتی بےمان کمینے اور کئی صحابہ کر کے جنت چے بھی نبی دے صحابہ دے نال ہی ہونگے قسمت اپنی اپنی مقدر اپنے اپنے چڑی چونچے پانی لے آ رہی سی تے کوڑ کلا ہاس رہا سی تے کوڑ کلا پھوکا مار رہا سی کیوں بھی یہ نہیں ہویا ہے بولتے پو چڑی پانی لے آ رہی سی تے کوڑ کلی پھوکا مار رہی سی واہ مقدر اپنے اپنے واہ نصیب اپنے اپنے وہ چھوٹی جی چڑی ہو کے یاری نبھا رہی سی پانی بجھے نہ بجھے میں ساتھ دینا ہے نبی اللہ دا ساتھ دینا ہے تے کوڑ کرلا جا قیامت تک تیرے تے لانتاں پینیاں نے انشاءاللہ مسلمان دے کر بچہ پیدا ہونے والا تیرے تے لانتاں پائے گا چڑیے تو ساتھ نبھا کے قیامت تک لوگ تیریاں تعریفاں کرنگے جا چولا کوڑ کر لیا قیامت تک ہس کے لانتا ہی لگے گا مقدر اپنے وہ پھوکا مارے انہیں کیا بھی آگ بجھا لیں گا انہیں کیا نہیں بس میں ساتھ نبھا رہے اللہ دے نبی دا ساتھ دینا کوڑ کر لیا تو آگ بڑھا لیں گا انہیں کیا نہیں بڑھنی پر کوئی گل نہیں جنہیں کو طاقت ہے انہیں حصہ تے پانا پہ نمرودیاں نال مل کے اور تسی بھی صحابہ دی عظمت شان بیان کرن چی آفدہ نہ لکھاؤ تسی بھی نبی دے صحابہ دی عظمت شان جنی طاقت دے ہی ساتھ پاؤ اور چلو او چڑی بان کے وخا چھڑو جڑا انہیں چونچے پانی لیا ہے آگ بجھے یا نہ بجھے انہیں وفا کرن والی انتہا کر چھڑی اور وفا ہوئے تے انج دی انہیں وفا کر کے وخا چھڑی اور نبی دے یارہ نال انشاءاللہ مسلمان جب تک نبی دے تابعدار نبی دے حبدار زندہ نے انشاءاللہ نبی دے صحابہ دا دفاع کرتے رہیں گے یقین جانو صحابہ نہ ہوندے تے اج سانو مسلیاں تے کون کھڑا کرے نبی دے یار نہ ہوندے اج ساڑھے تکرہ اسلام کی میں پہنچے اے حضرت نبی پاک دے اصحاب نہ ہوندے ساڑھے تک اج قرآن کی میں پہنچے اج نبی دی حدیث کی میں پہنچے تو یہ نہیں کہنا بھی سانوں کی یہ نہیں آکھنا جنی طاقت ہے آپ دا زور لاؤ جنی طاقت ہے نبی دے صحابہ دا دفاع کرو اے پتہ جے حضرت عثمان کون ہے اللہ جاندہ ہے کئیان خورے کامی ہے لبے ہے نبی دے صحابہ دے تبرہ کرنا انہوں دی خورے شیطان نے بھئی مانا دی ڈیوٹی ہے لائی بھی توڑا کامی ہے کوئی حضرت امیر معاویہ دے بارے پہنگ پہندہ ہے کوئی حضرت عثمان دے بارے بکواس کر لگ پہندہ ہے حضرت جی کوئی فاروق اعظم دے بارے رضی اللہ تعالیٰ عنہ کوئی حضرت ابو بکر صدیق دے بارے اور کوئی اماں جی عائشہ صدیقہ دے بارے تو انہوں کامی یہ لبے نبی دے صحابہ تے تبرہ کرنا اور تسی بھئی مانو لانتیوں کمینیوں سڑنا تے سڑ جو مرنا تے مر جو ایک قرآن نے کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضو عنہ میں انہاں تے راضیاں اے میرے تے راضی نے لوکی ویندے رہ جان گے سارے انبیاء دیاں امتاں ویندیاں رہ جان گیاں ابو بکر صدیق تو لے کے آخری نبی دے یار تک انشاءاللہ سب تو پہلے چہرے روشن دی طرح چند دی طرح چمکا مار دے جنت الفردوس سے داخل ہو جان گے جے تسی آپ دے پیو دیو نا لان دیو اوتھے بھی کیا جے بھی ایتھے جنت چے میں نہیں بڑھنا حضرت عثمان بیٹھے نے اے جنت چے میں نہیں جانا ایتھے حضرت فاروق اعظم بیٹھے نے اوتھے بھی ہمیں آکھیا جے نا جے پیو دے جیتا بھی ایس جنت چے حضرت ابو بکر صدیق بیٹھے حضرت علی المرتضیٰ بیٹھے اماں جی عائشہ صدیقہ اور نبی دے سارے یاری جنتی نے
نبی علیہ السلام فرمان لگے عمر او ویخ میرے مدینے شہر جے جنتی ٹردا ویکھنائی اونوں ویکھ لے او جا رہے اونوں جنتی ویکھ لے فاروق اعظم کہن لگے میں پیچھے پیچھے جا رہے ہیں ویکھاں تے صحیح ہستی کون ہے جنوں سرکار مدینے چے ٹردیاں جنتی آکھی ہے ٹردیاں جنتی آکھی ہے سن لو تیان نال فاروق اعظم کہن لگے جے میں کول جا کے ویکھیا میں ویکھیا انہیں چادر دی بکل ماری سی نا جے میں قریب آگے ویکھیا حضرت عثمان جا رہے سن رضی اللہ تعالیٰ عنہ واہ عثمان تواڈے مقدران دے کیا کہنے واہ عثمان تواڈی شان دے کیا کہنے توانو میرا نبی ٹردیاں پھردیاں جنتی کہہ رہے کون عثمان ہے ایک دن ماں جی عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی بیان کر دیا نے ایک دن نبی پاک کرے تشریف لے آئے آ فرمان لگنی عائشہ کچھ کھان لی شہد لے آ ماں جی کہن لگیاں سونے نبی جی آج تے کھان لی ایس ویلے کوئی شہ بھی نہیں سرکار بہ گیا رام دے نال تھوڑی دیر تو بعد بوا کھڑ گیا دروازہ کھڑ گیا ماں جی عائشہ پوچھیا کون آواز آئی اماں جی عثمان نبی دا یار عثمان میں نبی پاک واسطے 4 اٹھ لدے مال دے تحفہ لے کے آیا 4 اٹھ لدے مال دے لے آیا سن لو دھیان دے نال کان کھول کے سن لو ماں جی عائشہ صدیقہ نو سرکار پوچھیا اے کون عثمان ہے آ فرمان لگنی عائشہ کون بول رہے ہیں بار کون ہے ماں جی کہن لگیاں سونے اے تواڈے یار عثمان ہے آکھیا عائشہ عثمان کیویں آیا ہے ماں جی کہن لگیاں سونے تواڈے یار تواڈے واسطے کوئی تحفے لے کے آئے نے سرکار نے آسمان والے ویکھیا آ فرمان لگنی عائشہ مینوں اللہ دی ذات دی قسم اللہ دی غیرت دی قسم جن دے ہاتھ چے محمد دی جان نی عائشہ سن لے حالے میں ہونی سوچن دے آسان حالے میں ہونی سوچ رہے آسان حالے میں ہونی سوچن دے آسان آج محمد دے بوئے تے جے چل کے آیا آج میرا یار عثمان ہی آئے گا آج جے چل کے آیا آج یار عثمان ہی آئے گا اور سن لو دھیان دے نال اوے میرے نبی سوچن عثمان دا نا سوچن حالے میرے نبی عثمان دا خیال کرن حضرت عثمان دروازہ مال کے باہر کھڑے ہون ان عثمان آکھیا جاندہ ہے اوے کون عثمان ہے اے عثمان ہے جن دی خاطر میرے نبی اپنے ابو بکر نو بھی قربان کرن لی تیار ہوئے کھڑے نے اے کون عثمان ہے اینا پیار سی سرکار عثمان دے نال آ فرمان لگے عثمان جائیں نا جا کے مکے والیاں نو کہہ دینا سفیر بن کے چلا جاؤں اے کون عثمان ہے اے میرے پاک محمد دا سفیر عثمان ہے سبحان اللہ اے سفیر عثمان اے سفیر بن کے گہنا مکے والیاں نو کہن لگے اوے مکے دے سرداروں میں عثمان تو آڈا میرے نال کاروبار لین دین بھی ہے سی اوے مکے والیوں میں تو انہوں گرنٹی دے رہے ہیں اسی مدینیوں اسی تلواران لے کے نہیں آئے اسی تہرام پا کے آئے اسی بیت اللہ دا عمرہ کرنا جانے لہذا آگے رکاوٹا نہ بنو سانو بیت اللہ دا طواف کر لین دیو اے مکے والے کہن لگے عثمان آپ بیت اللہ دا دروازہ بھی کھول دینے اللہ چابیاں لے لے راج راج کے
کے نفل پڑھ لے رج رج کے بیت اللہ دے طواف کر لے عثمان سن لو اسی تواڈے نبی نو تے نبی دے یاراں نو اسی طواف نہیں کرن دینا اساں عمرہ نہیں کرن دینا آکھیا نا نا حضرت عثمان کہن لگے اوے مکے والے سن لو جے میرا نبی نہ آیا عثمان نے بیت اللہ والے ویکھنا بھی نہیں جے میرے نبی نہ ہوئے عثمان کیویں طواف کرے گا آپ دے نبی تو بغیر میں بیت اللہ دا طواف کیویں کراں اے نہیں ہو سکدا اے نہیں ہو سکدا ادھر نبی دے یار کہن لگے سونے عثمان تے مقدراں والا ہے نا تساں عثمان نو سفیر بنا کے بھیجے عثمان تے طواف کر رہا ہوے گا عثمان تے بوزے لے رہا ہوے گا سن لو دھیان دے نال سرکار نے جو الفاظ بولے آ فرماندے نہیں اوے میرے یارو سن لو پاویں میں عثمان دے نال نہیں میں عثمان دے کول نہیں مینوں اینا اعتماد دے اپنے یار عثمان تے اینا اعتماد دے میرا عثمان میرے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کرے گا میرا عثمان میرے تو بغیر خانہ کعبہ دے اندر نہیں جائے گا میرا عثمان میرے تو بغیر حجر اسود دے بوس سے نہیں لوے گا نا اور سن لو ادھر مکے والے افواہ پھیلا دیتی نا معاذ اللہ عثمان شہید ہو گئے اطلاع سرکار تک پہنچیاں سونیاں تواڈے یار نو اینا مکے والے اینا شہید کر دیتا ہے نا اور سن لو دھیان دے نال اردا گرد توان والے حضرت جی سن لو اور میرے سونیوں میرے والے تکو سرکار نے اے میں نہیں پیان دا قرآن چ لکھے اے چھپیاں سفارے قرآن چ لکھے لقد رضی اللہ عن المومنین اللہ پاک فرماتے نے سونے اینا تے میں راضی ہو گیا اور راضی ہو کون سن جنہ تے اللہ راضی ہوئے اے کون سن اے ایت کتھے نازل ہوئی نا حضرت جی سن لو سرکار دیاں اکھاں جے پانی آن لگ پینا آن فرمان لگ جگری یار ابو بکر جی آن سونے اگے آئے نا آکے میرے ہاتھ تے بیت کرنا سونے کا دی بیت آکیا میرے عثمان نو شہید کر دیتا گیا میں نہیں واپس جانا ہون میں مدینے واپس نہیں جانا منو اطلاع پہنچیاں نے اینا مکے والے میرے یار عثمان نو شہید کر دیتا ہے نا ابو بکر جی میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر میں عثمان دا بدلہ لے کے جانا ہے عمر تو بھی آنا عمر فاروق بھی آؤ نا تسی بھی بیعت کرو نا میں عثمان دے خون دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا علی شر خدا اوے علی تو بھی آنا او اختلاف نہ پایا کر میرے سونے نبی تے اینا کلوں بیعت لیندے پہنے علی تو بھی آنا میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر اوے 1400 دا لشکر آگے آ جاؤں آج میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو نا اونی دیر میں واپس نہیں جاواں گا اونی دیر میں واپس نہیں جانا جب تک میں عثمان دے خون دا بدلہ نہ لاؤں جب تک میں عثمان دے خون دا بدلہ نہ لیا میں واپس نہیں جاواں گا اور 1400 میرے سونے نبی اینا کلوں بیعت لئی وعدے لے اسی واپس نہیں جاواں گے اینے لگن دے آج میری سرکار 1400 نو قربان کرن لگے نے عثمان دی خاطر 1400 نو آکھیے قربان ہو جاؤ آج قربان ہو جاؤ میرے عثمان دی خاطر اینا جیسے ٹائم نبی دے یاران ہاتھ ہاتھ رکھ کے بیعت کیتی نا آسمان تو ایک قرآن دی ایت آئی لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرہ سونے اے ککر دا درخت اے ککر دا درخت اوندے سائے تھلے بہ کے اج جنہاں کولوں بیعت لیندے پے جے عثمان دے خون دا بدلہ لینا اینا سارے ایتھوں وعدہ کیتا ہی میں دلاں تے کیمرہ
مارے اللہ دے سونے ایتھوں بول دے پہن اتوں تو نہیں ہو اے بچوں وعدے کر دے پہنے سونے ایتھے میں چاتی مار کے ویکھے اے کتھے لکھی ہے اللہ ایتھے ویندہ کتھے لکھی ہے اولائک الذین امتحن اللہ قلوبہم اللہ پاک فرماندے نے سونے میں دلاں تے کیمرہ مارے اینا جنہ عثمان دے بدلہ لین دی خاطر جنہ بیعت کیتی ہے ایتھوں کیتی ہے اونا وچ حضرت علی المرتضی بھی شامل اونا وچ حضرت ابو بکر صدیق بھی شامل اونا وچ فاروق اعظم بھی شامل اللہ نے سونے بشارتاں دے دے قید رضی اللہ دے میں ساریاں تے راضی ہو گیا میرے نبی تا عثمان دے خون دا بدلہ لین لی 1400 قربان کرن لی وعدے لیندے پہنے تو عثمان غنی دے بارے کوئی بکواس کرے حضرت جی سن لو کون عثمان نبی پاک والی جنازہ ایک آیا سرکار دے سامنے جنازہ نبی پاک پڑھان لی تیار ہے صحابیاں دے سونیاں پتہ جی کون ہے انہیں ایک دن توڑے عثمان نوں گالی کڈی سی اے قرآن میرے ہاتھ وچ جے سرکار آکھیا اس بے ایمان نوں لے جاؤ جندہ نبی پاک جنازہ پڑھان لی تیار ہوئے سانو کوئی ہندو پیا سی بول ہی پو کہندہ نبی پاک جنازہ پڑھان لگے سی کوئی یہ میرا مطلب کافر سی کہندہ جو نبی پاک جنازہ پڑھان لی تیار ہوئے سانو کوئی غیر مسلم سی سمل جا ایک گال کڈی سونے دے یار نو سرکار آکھے بے ایمان نو لے جاؤ میں جنازہ نہیں پڑھانا سونیا جی میرے سرکار نے منہ پھیلا تے کڑے پاسے جائے گا اے پتہ جے کنے آکھیا بھی لے جاؤ اس بے ایمان چوڑ نو لے جاؤ پتہ جے کنے آکھیا کندے سامنے جنازہ آیا سی سرکار آکھیا اللہ اجازت دے میں 70 واراں پڑھاواں تے معاف فرما دی آکھیا نہیں 72 واراں میں پڑھاتا بھی نہیں معاف کرنا ساڈا نبی تے 70 واراں جنازہ پڑھان لی تیار ہے کہ میرا امتی بخشیا جاوے پر جن نے عثمان نو گال کڈی آکھیا دفع کرو لے جو میں جنازہ پڑھانا ہی کوئی نہیں تو عثمان دے بارے بکواس کرنے اللہ ایک کون عثمان جنہوں سرکار نے کئی بارہ جنت دی بشارت دیتی کہو سبحان اللہ 9 بارہ جنت دی بشارت آکھیا ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم عثمان اللہ جی آسمان تو کہہ رہے ہیں جبریل آکے میں نے کہہ رہے ہیں عثمان نو پرے مجمع چے کھڑیاں کر کے 9 بارہ جنت دی بشارت دے دیو اللہ کہہ رہے ہیں ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم اور سن لو ایو عثمان ہے جنہوں آسمان تو اللہ 9 بارہ جنت دی بشارت دو آ رہے ہیں جنہوں ساڑھا اللہ کیوں بھی نبی پاک بلا کیمیں بول دے سن اللہ دی بولتے پو اللہ دی مرضی نال تے نبی پاک نے اپنے کولو پھر آکھیا ما ذرہ عثمان وہی آئی جبریل آکھیا بھی کہو عثمان نو ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم اللہ لیکن تسی ویکھ لو لوگ حضرت عثمان نہیں چھڑ دے پیاتے اسی کس باغ دی موری جنہوں سونا نبی 9 بارہ جنتی کہہ گئے داڑیاں راک کے تے کوپیاں پگاں پا کے ممبر تے کھو کے بے ایمان بکواس کرن حضرت عثمان دے بارے پھر اسی کا دی ٹینشن لینی تو نعوذ باللہ اسی صحابہ تو قیمتی ہیں کیا اسی نبی دے اصحاب تو قیمتی ہیں سبحان اللہ جنتیاں بشارتاں پان والا تیرا گوڑے گوڑے دکھی گیا ہے
گوڈے گوڈے دکھی گیا جنت دیاں بشارتاں پان آلا ایتھوں تک ایک بندے اٹھ کے ممبر تے داڑھی پکڑ لی سی ایتھوں نے کہا تھلے اترے عثمان تیرے پچھے نماز نہیں ایتھوں داڑھی پھڑی عثمان کہنے لگی میری داڑھی چھڑ دے میری داڑھی نہ پکڑ لی اندہ تیرا ابا بھی حیا کرتا سی انہوں غیرت آئی انہیں چھڑ دیتی کس باغ دی اسی مولیاں ایتھے حضرت عثمان دی ممبر تے داڑھی پڑی گئی ہے حضرت صاحب او عثمان سوٹی پھاڑ کے نا خطبہ دے رہے آگ کھونڈی ایک اٹھیا انہیں اٹھ کے نہیں ہتھوں کھچی وہ بڑا بڑا کو دشمن کھڑا ہوں گے انہیں سوٹی پھاڑ کے گوڑا را کے 3-4 ٹوٹے کیتے جناب عثمان کہنے لگ گئے اللہ دے غضب کو لو ڈر جا یہ سوٹی نبی پاک پھاڑ کے خطبہ دیں دے رہے کتھے گلاں کر دے ہو کتھے رہن دے ہو ایڈا عظیم انسان ہوتے کسے نے کچھ آندہ ہی نہیں سی اسی تے گنہگار آنا پتہ جے عثمان غنی کون سی پتہ جے کون رضی اللہ دساں کون ہے جن نے مقام دی چھاتے چڑھ کے نا این باں ہلائی سی مدینے آلے ہو آئی تاکہ میں نہیں دسیا پر میں دسن لگا میں او عثمان جنہیں کلمہ پڑھن تو پہلے میں چاندہ تے پورے عرب تے رپیے بچھا دیندہ کنجریاں نے چاہ دیندہ لیکن میں او عثمان جنہیں کلمہ پڑھن تو پہلا بھی کدی کسی تیب علیہ تک کیا نہیں سی میں او عثمان جنہیں کلمہ پڑھن تو پہلا بھی کدی کسی دی تیب علیہ ای اکھ پڑھ کے نہیں بیکھیا میں او عثمان کھڑا ماں جنہیں غیر مسلم سی کلمہ نہیں سی پڑھیا تے نہیں سی بیکھیا تے بات کدھا کو نیک ہوئے گا حضرت صاحب حضرت عثمان ایڈا مظلوم ایک کون عثمان سن پھر تیانل اے ہستی کون ہے اللہ حضرت عثمان تے کروڑا رحمتہ نازل فرمائے لوگانو بھائی ماننو صحابہ نبی دے یار لبے نے تبصریاں واسطے جندہ جی کر دے او زبان کھول کھون دے کروڑ سالن نہیں ملدا دوسری واری نبی دے یاراں تے ٹر پیندے ہو نبی دے صحابہ والے ٹر پیندے ہو تو انو اے پاک ہستیاں لبیاں نہیں اللہ نبی علیہ السلام دے یارو سمان ادھی رات دا ٹائم حضرت عثمان دا بوا کھڑ گیا ہاں جی بار آئے کون من دا کل باب بوا کھڑکان والا کون باروں آواز آئی عثمان میں نبی دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی جلدی نال دروازہ کھولیا بٹھایا کہن لگیا امیر المومنین خلافت دے بوجھ یارے گار دے موڑیاں تے آ چکے سنن نبی پاک دی وفاتوں بعد خلافت دا بوجھ حضرت ابو بکر دے موڑیاں تے پہ گیا سی کہن لگے عثمان یار دو چار گلاں کرنیاں نے ادھی رات دا ٹائم لوگی تے ستے پہنے تُسیں ایسے ٹائم کیویں آئے ہو یارے گار کہن لگے عثمان دو چار گلاں کرنیاں نے تُسیں مینوں کہنا سی میں چل کے آ جاندہ کیونکہ تُسیں حکمران ہو تُسیں نبی دے یارے گار ہو تو آڈے بارے تے سرکار آکھی ہیں این دے ساندہ بدلہ میں نہیں دے سکتا مینوں کہنا سی میں چل کے آ جاندہ آکھیا عثمان بس میرا دل کیتا میں ہی چل کے جاواں حضرت جی حکم فرماؤ ادھی رات ویلے خیر تے ہے وی کتے خدا نخواستہ مدینہ پاک نو کتے گرا تے نہیں پا لیا گیا
किते मदीना पाक ते किसा जालमा ने हमला ते नहीं कर दिता। कहन लगे ना ना हमला भी नहीं कीता। कहन लगे खुदा न खास्ता की मसला है इस टाइम। यारे गार दियां अखां विचों त्रिप त्रिप आंसू जारी ने। कहन लगे उस्मान मैनू 4-5 दिन तो रात नू नींदरा नहीं आदियां, रात नू मैं सौंदा ही नहीं। हजरत उस्मान कहन लगे अमीरुल मोमिनीन जी सौंदे क्यों नहीं जी, खैर दी है वे। अमीरुल मोमिनीन कहन लगे उस्मान मैं मदीना पाक अंदर सर्वे करके वेखे, सर्वे कराए ने मदीना पाक अंदर मैं सर्वे कराए ने। मैनू पता लग गया मदीने अंदर कई चुल्हियां च अग नहीं बलदी, मदीने अंदर कई चुल्हियां च अग नहीं भी बलदी। उस्मान जे मेरे कोलों रब ने पूछ लिया ते मैं की जवाब देंगा। ओए कौन उस्मान है, अपनी जुबान बंद कर। ओए कौन उस्मान है। उस टाइम ही कहन लगे अमीरुल मोमिनीन जी हजरत जी पर्ची वेख लो 1000 उठ लद्या माल दा मेरा शाम दी मंडी चों टुर पिया है ना। 1000 उठ शाम दी मंडी विचों मदीना पाक वल्ले हाजी सलीम सा मेरे वल्ले वेखना। 1000 उठ शाम दी मंडी विचों ए पर्ची वेख लो, आई लो पर्ची भी ले लो। 1000 उठ शाम दी मंडी चों निकल पिया। अमीरुल मोमिनीन जी अद्धी रात दा टाइम ए 1000 उठ एक कला उठ नहीं बल्कि उत्ते माल भी लद्या है ना। 1000 उठ लद्या माल दा सने उठ भी ते सारा माल भी मैं तुहाडे हवाले कर रहा। ए मदीने दे गरीबां च वंड दिओ ना, मदीने दे गरीबां च वंड दिओ। हजरत साहब ओए लब किथों लब के लियाम ऐसे अजीम इंसान। एक पहली एक गल वेची 1000 उठ अल्लाह दे राह च देन वाले उस्मान ने। तो नबी दे यार उस्मान ते तबसरे करने शर्म नहीं आंदी। अल्लाह ए ते उस्मान ने ना जरा मेरे वाले तको जरा खबरदार कोई जलील नबी दे यारां ते बकवास करे सुनो। कौन ने एक सियाबी आ फरमान लगे मेरे सियाबियो ए ते फिर उस्मान है। आ फरमान लगे मेरे सियाबी मैनू अल्लाह दसे एक औरत को ना साड़ी चिट्ठी साडा राज आउट होने लगे ते जा रही है फलां थां दे पहुंची। अली उठ सोनिया छेती खड़ा हो, घोड़ा फड़ फलां तुम ही घोड़ा ओ फलां थां ते ओ बुढ़ी औरत अपड़ गई। उनके कोल कागज जे चिट्ठी ओ ते ले आओ। शेरे खुदा कह लगे मैं घोड़ा भजाया चिट्ठी ते मैनू मिलनी सी ना, पर मैं ज़हन च सोचा अली एक अज होर गल मैं लभनी है। भला सरकार जिथों दा नां लिया आखिर औरत तुरदी पई है ना, सफर करदी पई, भला मैनू बीबी उत्थे किते होर ते मिलेगी। शेरे खुदा कह लगे अल्लाह जान दे अल्लाह दी कसमे ना 2 कर्मा अगाम ते ना 2-3 कर्मा पिछां जिथों दा सरकार ना लिया सी मैनू बीबी उत्थे ही मिलदी है। कह दियो सुभान अल्लाह। शेरे खुदा कह लगे ठहर नहीं रोको चिट्ठी लिया की थी। उन्हें पैरों ते ना पानी पैन दिता उस वेले मकर फिर इन्हां बीबियां दे मकर। उन्हें उस वेले पैरों ते किहड़ी चिट्ठी तौबा तौबा चिट्ठी केड़ी ऊकड़ू मैं ते मर गई चिट्ठी केड़ी लिया मैं तेरे बूथे धर दे चिट्ठी केड़ी कड बार चिट्ठी। तेनू पता नहीं ना मैं झूठ बोलन दिया ते जिन्ने मैनू घल्लिया है ना उनका नाम मुहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम। चिट्ठी लांगा पवें तेनू वढ़ना भी पिया ते वढ़ दियांगा। कड़ चिट्ठी इत्थे तेनू पता नहीं दसिया किन्ने मैनू, तेनू पता नहीं घलिया किन्ने। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला। कड़ चिट्ठी बाहर लिया उन्हें वेख्या लै मेरी धौन गई
پھر علی اگو کون بولے سبحان اللہ، انہوں پتہ نہیں جرا چٹھی لین آگئی ہے اے تے خیبر دا قلعہ ٹھٹا مار کے اڑا دے، انہوں پتہ نہیں جرا چٹھی پیا مانگتا ہے اے تلوار چکے عمر بن عبد وادے ٹوٹے کر کے زمین تے سوڑ دے، انہوں پتہ نہیں جرا چٹھی مانگ رہے ہیں اے بدر دے میدان چے جنہیں وڈا کلگی والا پہلا چڑکا دے کے میدان چے سب تو پہلے آغاز جنہیں کافر دی گردن اڑائیے میرے سامنے علی او آکے چٹھی منگ رہی ہے، انہوں پتہ نہیں یہ چٹھی منگن والا کون ہے، اور خندق دے موقع تے جنہیں سامنے آکے بڑک ماری سی آکھیا ایک تو ہلی نہ اور نبی دے چاچے دا پتر اور نبی دی آل اگے آن لگی ایک تو ہلی نہ مرحب دے ٹوٹے کر کے زمین تے سٹیا، انہوں پتہ نہیں یہ چٹھی لین والا کون ہے، یہ چٹھی لین والا کون ہے، کافران گھیرا سرکار دا پالیا، سرکار آکھیا علی تو سون جا ایتھے سون، علی شر خدا سون گئے آرام نال کوئی پرواہ نہیں، کافر سامنے دشمن کھڑے، اینا دلیر علی اینا بہادر علی احد میدان چے جنہوں سرکار آواز ماری اینا علی، علی کی تھے میرا علی کی تھے، اس سے ٹیم آکھیا سونیا فدا کا بھی و امی علی توڑے سرتے حاضر، انہوں پتہ نہیں چٹھی منگن والا کون ہے جنہوں سرکار نے تھاپڑی مار کے کیا، اور تیری مثال تے ایویاں تو ایویاں جنہیں موسیٰ علیہ السلام دا پرا ہارون علیہ السلام سی، تیری مثال ایویاں لیکن او نبی سی تو نبی نہیں، اوے میرے بھائی علی تو مقدران والا ہے، تو میرا پرا دنیا تے بھی جنت بھی میرا پرا ہی ہوئے گا، انہیں کڑ چٹھی پھڑا ہو رہا انہوں پتہ نہیں بھی جڑا چٹھی منگن دیا ہے کون ہے، کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، جدو پدر دے میدان جے سرکار آکھا نبی جاؤ تین سیابی اگے ہو، ایک نا سردار نے چنگی مجھ انہیں کہا لے انہیں ہسیا ہے مزاق، انہیں لے اکمی کار ہے مزاق، آؤ کالہاں آگے جرے آپ دے کھڑی شر خدا نے این چھال ماری اڑ کے پیا آکھیا بدبختام علی دے کھڑیاں نبی دے آل للکاریائی، علی دے کھڑیاں نبی دے خاندان و آواز ماریو آگے اور سونے دے یار علی پہلے چڑھ کے اڑا دیتا، ایندہ نا علی سنگھ اور چٹھی پڑھا نہیں، انہیں چھت انہیں کہا علی منہ پرانو کر، شر خدا نے آکھیا منہ کیتا نہ پران، انہیں جلدی نالنا آپ دا دوپٹا ایتھوں میڑیاں کھولیاں ایتھوں وچوں ویکھو کنے نہ دے مکر عورتان دے ایتھوں نے لکائی چٹھی آندھی ایلو، شر خدا نے چٹھی پھڑی تے پشانو، ایک اور بھی گل سن لو، یہ نہیں میں چٹھی پڑھ لواں، انہیں یہ بھی نہیں کیتا کہو سبحان اللہ، یا آپ سی کیوں نہیں آکھیا سبحان اللہ، انہوں نے پتہ سی چٹھی پڑھ لی کتے عمال ہی برباد نہ ہو جان، جی چٹھی بھی پڑھ لی تے کتے عمال برباد نہ ہو جان، اینا احترام کر دے سی اینا کتے چٹھی بھی پڑھ لی کتے عمال برباد نہ ہو جان، چٹھیوں میں لگائی لو سرکار چی نبی پاک آکھیا سارے صحابہ جماؤ مسجد پریگی صحابہ نال، کہو سبحان اللہ، سرکار ممبر تے آئے آپ فرمان لگے میرے صحابیوں میں چٹھی پڑھ کے سناؤ، میں چٹھی پڑھ کے سناؤ، چٹھی کلی کینے آؤ کون پچھوں ساڑھے بچوں ہی کون جنہیں چٹھی لکھی او کون صحابی پڑھ کے سناندہ ہے آندہ سونیاں تو آڈے نبی تو آڈے صحابی حاتم بن نبی بلتا دا کام جے ویچ بین آلا ویچ کھان آلا نال ٹرن آلا نال رین آلا نال جنگاں چے جان آلا مشورے دین آلا مشورے کرن آلا سارا نالے حاتم بن نبی بلتا جے سرکار نیمی پالی حاتب ساڑھے نالی بہنے ساڑھے نالی کھانے محمد نال کی سلو کیتا ہی میرے یاران دے رات کھول دیتے ہی میرے یاران دے رات کھولن لگ گئے نا
फारूक आजम ने वेख्या सरकार परेशान हो रहे ने, उसे टाइम ही उठे अन करके खड़े होए, पैर पटन लगे। हातम बिन अबी बलता खिच के मैं बाहर लै जाना, इंदे टोटे कर देना। होवे कौन साडे च रहन वाला, साडे विचों ही इन्हें खत लिख दिता इन्हां। आ फरमान लगे उमर ठहर जा, इंदे वाले पैर ना पट्टी। उमर ठहर जा, इंदे वाले नाम ही सोने हाले भी ना आई। इन्हें ते सारा काम ही फड़ के खराब करन लगा सी, ये ते सारा राज ही खोलो सी, साडे विच ही बहन वाला, साडे विच ही खान वाला। आ फरमान लगे हुण जो मैं दसना चाहना सहाबा दी किन्नी शान है। आ फरमान लगे हाँ भी हातम बिन अबी बलता कहन लगे सोने मेरे बारे छेतियां ना करना, मेरे बारे छेती ना करना सोने। मैं मक्के वालियां ते एक एहसान करन लगा सा, मेरे बच्चे मक्के ने इस वास्ते मेरे बच्चों का ख्याल कर लैन, वरना मेरा दिल साफ है। अल्लाह को पूछ लो मेरे दिल च कुछ भी नहीं। सरकार चुप कर गए ना, उसे टाइम आ फरमान लगे ओए मेरे उम्र ना उठी इंदे वाले ना बड़ी। ओ सहाबी इन्हें बदर दे मैदान च, इन्हें बदर दे मैदान च, ए बदर दे मैदान च शामिल होया सी, ए बदर दी जंग च शामिल होया सी। ए ओ सहाबी इंदे बारे अल्लाह क्या सी ए मालूम माशे तुम कद गफरत लकुम, ए मालूम माशे तुम कद गफरत लकुम। ओए बदरियो जिन्ने भी बदर दे मैदान च आए हो, मां जी ऐशा सिद्दीका दे झंडे, मां जी दा दुपट्टा लैके, दुपट्टा मां जी ऐशा सिद्दीका दा ओंदा झंडा बना के बदर दे मैदान च लहराया गया ना। सोने नबी आखिया और सुन लो बदरियो, अल्लाह ने आसमान तो कह दिता जिन्ने भी झंडे थले आए हो, जिन्ने भी बदर दे मैदान च आए हो, ए मालूम आशे तुम कद गफरत लकुम, जिन्ने भी आए हो अल्लाह दे आई तो बाद जो भी गलती होएगी माफ कर दी है, सारे जनती हो। हजरत जी हजरत हातम बिन अबी बलता नूं सरकार आ गया छड़ दियो जनती ने। ते फिर हजरत उस्मान ने सुभान अल्लाह जिंदे घर नबी दियां दो बीवियां, उनके बारे तबसरे कर दियो किंदे घर नबी दियां धीयां। हजरत जी तबसरा कर हाँ आपदे प्यो ते आपदे भरावां दे कर, और तबसरा आपदे घर दे कर ते नबी दे असहाब ही लभे ने। अल्लाह नबी दे सहाबा नाल सच्चा प्यार नसीब फरमाए। जे नबी दे सहाबा नाल बुग़्ज़ है कदी जन्नत नहीं जाओगे। इस वास्ते अल्लाह सानू सारे नबी दे सहाबा नाल प्यार करने की तौफीक अता फरमा दे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।